Allahu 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 Allah پاک نبی دی مایا عظمت تو قربان جاواں اللہ دے پاک نبی سرکار اگے گئے جا کے ویکھیا بڑیاں سوہنیاں داڑیاں نے بڑے سونے چہرے والے نے لیکن انہاں دے ہتھاں وچ اگ دیاں کینچیاں دے دتیاں نے اگ دیاں کینچیاں بار بار اپنے ہونٹاں نوں کٹ دینے پئے بار بار اپنے ہونٹاں نوں کٹ دینے پئے پھر جوڑ دینے پھر کٹ دینے اللہ دے پاک نبی قریب ایسے طرح ویندے رہے جبریل عرض کر دینے لج پالا اگے چلیے ایتھے ساڈا کھلونا نہیں بڑھدا اگے جدوں آمنہ دا لال گیا اے انہاں دی حالت ویکھ کے انہاں دی حالت نو ویکھیا رب دا حبیب اگے گئے نے ایک مقام تے جبریل عرض کر دینے لج پالا کملی والیا سونیا جڑا انہاں تے عذاب ہو رہا ہے اپنے ہاتھ وچ اگ دیاں کینچیاں لے کے اپنے ہونٹاں نوں کٹ دینے پے اپنے ہونٹاں نوں بار بار کٹ دینے پے یا رسول اللہ اے خطبہ نے لوگاں نوں وعظ کرنے والے نصیحت کرنے والے انہاں نوں اس کر کے سزاواں دتیاں جا رہیاں نے اس کر کے انہاں دے اوتے عذاب ہو رہا ہے کہ لوگاں نوں تے حرام تو ڈک دے سن لوگاں نوں حرام حلال دی تمیز دس دے سن لوگاں نوں پاک تے پلید دے بارے دس دے سن لوگاں نوں دس دے سن زندگی دا معاملہ ایویں سانو دنیا تے ایویں رہنا چاہیے رب دی عبادت کرنی چاہیے اللہ دے پاک نبی دی تابعداری کرنی چاہیے پر جدوں ممبراں تو تھلے آ جاندے سن جدوں ممبراں تو تھلے آ جاندے سن انہاں نوں نہ کوئی سبق یاد رہنا نہ رب دا قرآن یاد رہنا نہ کوئی نبی دی حدیث یاد رہنی انہاں اپنیاں من مانیاں کرنیاں اللہ رب العالمین نے انہاں نوں عذاب وچ مبتلا کیتا ہے کہ اوتھے ہور دس دے سو لوگاں نوں ہدایت دے دے سو پر آپ عمل نہیں سو کر دے کیا تواڈے واسطے کوئی دین ہور سی اے رب دا قرآن ہے نبی دی حدیث ہے رب دیا بندیا بھاویں کوئی برادری دا مراسی ہووے او دے واسطے بھی ہونا ہے بھاویں سید دا بچہ ہووے او دے واسطے بھی ہونا ہے بھاویں کوئی وزیر ہووے او دے واسطے بھی ہونا ہے بھاویں کوئی عالم ہووے او دے واسطے بھی ہونا ہے بھاویں کوئی مفتی ہووے او دے واسطے بھی ہونا ہے جڑا ذرہ برابر بھی برائی کرے گا وہ بھی ویکھی جائے گی جڑا ذرہ برابر نیکی کرے گا وہ بھی جزا دتی جائے گی رب دیا بندیا دوسریاں قوماں ایسے واسطے تباہ و برباد ہو گیا دوسریاں قوماں تے کسے تے روڑیاں دا عذاب آیا کسے تے پانی دا عذاب آیا کسے تے چوہاں دا عذاب آیا کسے تے مینڈکاں تے ڈڈواں دا عذاب آیا اسے وجہ دے نال لوگ برباد ہوئے سن کئی کام توڑ دے سن لین والی لین ویلے زیادہ لینا ہے دین والی تھوڑا دینا ہے انہوں نے عذاب آ گیا آپ سود کھا جاندے سن لوگاں نوں منع کر دے سن اس کر کے او ہلاکت دے وچ آ گئے رب دیا بندیا اے دین اسلام ہے اے فطرتی دین آیا ہے رب دیا بندیا اللہ نے انہوں پاک بنایا ہے انہیں آیا بھی پاک ہے اے روے گا بھی پاک رب دیا بندیا جدوں قبول کیتا جائے گا ادوں بھی پاک قبول کیتا جائے گا